اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع معظم نور مجسم حبیب کبریا مالک ہرد و سرا شافع روز جزا نور ذات لم یزل احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام وارثان محراب و منبر احباب فکر و دانش مسلک حقاد عظیم علماء کرام نعت خوانان شیریں لسان اور نہایت ہی قابل احترام بزرگوں دوستو ساتھیوں اج دا اے بابرکت پروگرام ساڈے انتہائی محترم المقام عاشق مدینہ عاشق مصطفیٰ بھائی محمد احتشام چاند صاحب عاشق مدینہ عاشق مصطفیٰ بھائی محمد گلفام شہزاد صاحب بھائی محمد دانیال صاحب انہاں دی ہمشیرہ محترمہ مرحومہ دی طرفوں ایصال ثواب واسطے آج دے پروگرام نو سجایا گیا۔ اللہ تعالیٰ مرحومہ دی قبر نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے اور جتنے بھی احباب دوروں نیڑیوں چل کے اج دے پروگرام دی زینت بنے ہو اللہ تعالیٰ تمام دا آنا اپنی پاک بارگاہ اندر قبول و منظور فرما کے سارے علیہ ذریعہ نجات بنائے۔ خطیب اہل سنت وائز شیریں لسان مقرر شعلہ بیان یادگار اسلاف مفسر قرآن پیر محمد سرور سلیریہ صاحب زید مجدہ مسند صدارت دی زینت نے اللہ تعالیٰ قبلہ دے علم اندر عمل اندر عمل اندر مزید برکتاں عطا فرمائے اور نقیب پاکستان وائز شیریں لسان حضرت علامہ صاحبزادہ محمد ابو بکر صاحب آپ نقابت کر رہے سن۔ اللہ تعالیٰ قبلہ دے سوز و گداز اندر مزید برکتاں عطا فرمائے۔ میں انتہائی اختصار دے نال اپنی گفتگو نو آپ احباب دے گوش گزار کرنے۔ اللہ تعالیٰ میری زبان تے کلمہ حق جاری فرمائے۔ انتہائی محترم المقام مجاہد اہل سنت قبلہ بھائی عاصم حبیب صاحب آپ بھی جلوہ فرمانے۔ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل دے اندر عمر دے اندر مزید برکتاں عطا فرمائے۔ قرآن کریم فرقان حمید چوں جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کیتی، رب ذوالجلال نے اس آیا مبارکہ دے اندر ارشاد فرمایا کہ لوگو للہ ملک السماوات والارض، فرمایا زمینہ اور آسمانہ دی بادشاہی صرف اللہ واسطے۔ سبحان اللہ فرماؤ سارے اچھی۔ فرمایا یخلق ما یشاء، جو چاہے اللہ تخلیق فرما دیندہ ہے۔ یہب لمن یشاء، فرمایا جنوں چاہے عطا کرے اناسن بیٹیاں، ویہب لمن یشاء الذکور، فرمایا جنوں چاہے اللہ بیٹے عطا فرمائے۔ حضرات نبی پاک علیہ السلام دے بیست تو پہلا عرب دے لوگ بیٹیاں نو زندہ درگور کر دیندے سن، اور ہندوستان دے اندر
اگر کسی نے فوت ہو جانا تو وہ دی بیوی نو او دے نال چتا دے اندر جلا دیتا جانا. مجوسی لوگ ایران دے انہاں دی نظر دے اندر بیٹی ماں بہن کوئی چیز بھی نہیں سی جدے نال چاندے شادی کر لیندے. اے تے نبی پاک علیہ السلام نے سانو دسیا کہ لوگو عورت صرف لذت دے حصول دا نام نہیں، عورت کدی بیٹی ہوندی ہے. بولتے نہیں تسی اچھی بولنا چاہیے. نبی پاک علیہ السلام نے سانو دسیا کہ عورت صرف لذت دے حصول دا ذریعہ نہیں، کدی بیٹی دی شکل اندر، کدی ماں دی شکل اندر، کدی بہن دی شکل اندر. فرمایا اگر بیٹی دی شکل اندر آئے تے بیٹی رحمت بن کے آوندی ہے. فرمایا اگر ماں دی شکل اندر آئے تے قدمہ تھلے اللہ جنت رکھ دیندا ہے. فرمایا اگر بیوی دی شکل اندر ہے تے پھر عورت دا ادھا ایمان ہے. لوکاں بیٹیاں نو زندہ دفن کر دینا، بیٹیاں دے نال اچھا سلوک نہ کرنا. اج بھی قبلہ اگر کسے وال 3 بیٹیاں ہو جانا تے ساس کہن لگ پیندی ہے کہ اگر چوتھی ہوئی نا تے میں تینوں گھروں کڈ دینا ہے. حالانکہ اسلامی معاشرہ ہے، لگ پیندا ہے اگر 5ویں آئی نا تے میں تینوں طلاق دے کے تے اگوں شادی کر لینی ہے. اے دا مطلب ہے کہ آج بھی بیٹیاں نو چنگا نہیں سمجھیا جاندا. اگر چنگا سمجھیا جاندا ہوندا نا تے کدی بھی کوئی اے نہ آندا جے چوتھی آئی تے میں طلاق دے دیاں گا. کوئی اے نہ کہندی کہ اگر تیجی آئی تے میں گھروں کڈ دیاں گی. حضرات اسی نام دے مسلمان حقیقت ہے وے کہ آج بھی اللہ ماشاءاللہ بیٹی آئے نا تے لوگ منہ وٹ لیندے نے. اج دے معاشرے دے اندر پتر آئے تے لوگ لڈو تے مٹھیائیاں ونڈ دے نے. دھی دی آمد تے کدی نہیں ونڈیا، نہیں ونڈ دے. اج بھی لوگ نہیں، اج بھی لوگ خوشی نہیں کر دے. اج بھی لوکاں دے منہ وٹے جاندے نے. بیٹی آ جائے، نبی پاک علیہ السلام دی حدیث پڑھن لگا ایمان تازہ ہو جائے گا. محبت نال سبحان اللہ فرماؤ، نہ ذوق نال بولو سبحان اللہ. یار دلے صرف فٹ تے رکھنی ہے. توجہ حضرات امام الانبیاء دے غلامو ان عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ علیہ وسلم لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات او کما قال علیہ السلام. حضرات حضرت عقبہ ابن عامر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے لوگو نبی پاک علیہ السلام نے فرمایا غلامو اپنیاں بیٹیاں دے نال نفرت نہ کرے آجے. لا تکرہ البنات، اپنیاں بیٹیاں دے نال نفرت نہ کرے آجے. اپنیاں بیٹیاں نو نفرت دی نگاہ نال نہ ویکھے آجے. اپنیاں بیٹیاں نال پیار کرے آجے. اپنیاں بیٹیاں نال محبت کرے آجے. تائیں تے میں لگا ماں کہن اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں ہندیاں نے. اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں. سارے کہہ لو یار اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں. نہیں پہ پڑھ دے سارے یار کہہ لو اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرانیاں ہندیاں نے. اعزاز تے عزت ہندیاں نے
تیاں تے پرونیاں ہندیاں نے سنو سنو یار کوئی شکوہ نہیں تقدیر آدھا بڑا مان انانو ویران دا کوئی شکوہ نہیں تقدیر آدھا بڑا مان انانو ویران دا حضرات نوجوان اج دی محفل اندر بیٹھے نے اگر کسے دا باپ بیٹی نو حق نہ دے بلکہ پین دا حصہ بھی توانو دے دے اپنے باپ دے سامنے ہاتھ جوڑ کے آکھے آجے وے بابا اگر تیرے سامنے کو میرے منہ تے تھپڑ مارے تینوں برداشت ہو جائے گا یقیناً باپ کہے گا پترا تیرا دکھ میں نو برداشت نہیں ہوئے گا تیری تکلیف میں نو برداشت نہیں ہوئے گی اپنے باپ دے سامنے ہاتھ جوڑ کے آکھے آجے بابا اگر آج بھی منو کو تکلیف دوے تینوں میرا دکھ برداشت نہیں تینوں میری تکلیف برداشت نہیں پھر میری قبر نو جہنم دا ٹویا نہ بنا میری قبر دے اندر آگنو نہ پر میری بہن دا حصہ منو نہ دے بلکہ میری ہمشیرہ دا حصہ میری ہمشیرہ نو دے دے حضرات تیاں تے نمانیاں ہوندیاں نے تیاں تے بڑیاں محبت والیاں ہوندیاں نے حضرات آج بھی اپنے گھر دے اندر اگر غربت دی زندگی گزارن اگر جناب والا اپنے گھر دے اندر دکھ والی زندگی گزارن لیکن پرا جدوں آ جائے اپنے پرا دی گڈی ویکھ کے اپنیاں سہیلیاں نو بلا کے آندیے آؤ ویکھ اللہ نے میرے ویر نو گڈی عطا کیتی ہے حضرات آپ پاویں ککھاں دی کلی وچ رہن والی ہووے لیکن لوکاں نو آندیے او ویکھو اللہ نے میرے ویر نو کوٹھی عطا کیتی ہے میں تائیوں تے لگا کہن کوئی شکوہ نہیں تقدیر آدھا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے تیاں تے پرونیاں کبو یار وے راندی غیرت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے حضرات نبی پاک دے صحابی آپ فرماندے نے لوگو اساں ویکھیا ایک نوجوان نبی پاک دی بارگاہ دی اندر آیا تے آ کے سرکار دی بارگاہ دی اندر سلام عرض کیتا سرکار دے قدماں نو پھڑ کے روئی جاندا ہے زارو قطار اتھرو بائی جاندا ہے میرے نبی پاک نے فرمایا غلاماں رونا کیوں ہے کہندا سونیا مینوں میری بیٹی یاد آندی ہے تے میں اپنی بیٹی نو یاد کر کے رونا وا مینوں میری بیٹی یاد آندی ہے میرے نبی پاک نے فرمایا غلاماں بیٹیاں تے ہر مسلمان نو یاد آندیاں نے لیکن رون دی وجہ کی ہے حضرات غلام کہندا سونیا اللہ نے منو بیٹی عطا کیتے تے میں بیٹی نال بڑا پیار کرنا میں بیٹی نال بڑی محبت کرنے کہندا سونیا میں بیٹی نال پیار کردا رہیا میری بیٹی کم سنی تو جدو جوانی دیاں سیڑیاں چڑھن لگ پئی حضرات نوجوان کہندا سونیو میرے دل اندر خیال آن لگ پیا میری بیٹی جوان ہوئے گی میں اپنی بیٹی دی کسے نال شادی کرانگا میری بیٹی کسے دے دولن بنیں گے میری بیٹی کسے دے بیوی بنیں گے کہندا سونیا میری غیرت نو ہے گوارا نہ
ہویا کہ میری بیٹی کسے دی بیوی بنے, میری بیٹی کسے دی دولن بنے. کہندے سونیا میں اپنی بیٹے نو قتل کرن دا پروگرام بنا لگ پیا, میں اپنی بیٹی نو مارن دا پروگرام بنا لگ پیا. کہندے سونیا میری بستی دے قریب کنواں, میرے دل اندر خیال آیا میں اپنی بیٹی نو کنویں دے قریب لے جانا تے بیٹی نو جا کے کنویں دے اندر تکا دے دیاں گا. کہندے سونیا میں اپنی بیٹی نو بلا فیصلہ کے اپنے نال جدو کنویں دے قریب لے گیا, میں اپنی بیٹی نو کنویں دے کنارے تے کھڑا کیتا. کہندے سونیا میں اپنی بیٹی نو تکا لگا دین, میری بیٹی نو پتا چل گیا میرا باپ منو قتل کرن لگا ہے. میری بیٹی نے میرا دامن پھڑ کے رو کے میرے سامنے ہاتھ جوڑ کے عرض کیتے وے بابلا میں کدی تینوں دکھ نہیں دیتا, میں کدی تینوں تکلیف نہیں دیتے. میرے بیٹے کہندی ہے وے بابلا میں تیرا کی وگاڑے ہے منو قتل لگا کرن. کہندے سونیا میری بیٹی نے جدو اے جملے بولے او جملے تیر بن کے میرے دل اندر لگے, لیکن کے کردہ منو شریکان دے مینے نظر آن دے سن, منو شریکان دے تانے نظر آن دے سن. کہندے سونیا میں اپنی بیٹی نو کنویں چ تکا دیتا, میری بیٹی نے کنویں چ جان لگیا. جڑے جملے بولے آج بھی میرے کنا اندر گونج دے نے, میں سونا وا میری بیٹی دے جملے میرے کنا اندر پیندے نے. کہندے سونیا میں سونا وا خواب اندر میری بیٹی دے جملے منو خواب اندر یاد آندے نے. حضرات سرکار نے فرمایا غلامہ کی جملے بولے. کہندے سونیا جدو میں اپنی بیٹی نو تکا دیتا, جدو میں اپنی بیٹی نو کنویں اندر چھٹیا, میری بیٹی نالے کنویں اندر جا رہی ہے, نالے رو کے آندھی ہے یا آباتا. انہوں بولنا چاہیے دا سی اچھی. حضرات کہندے میری بیٹی رو کے آندھی ہے یا باتا یا باتا یا باتا. کہندے سونیا میری بیٹی دی آواز ہر ویلے میرے کنا اندر گونج دیئے. غلام کہندے نے نبی پاک نے جدوں اے گل سنی سرکار نے فرمایا غلامہ پھر سنا. غلام نے گل پھر سنائی, گل مک گئے. میرے نبی نے فرمایا غلامہ پھر سنا. غلام نے گل پھر سنائی. صحابہ کہندے نے لوگو میرے نبی نالے گل سن دے نے نالے زارو قطار روندے نے. سرکار نے فرمایا تیرا جرم تے بڑا بڑا ہے, تیرا جرم تے بڑا بڑا ہے, پر کلمہ پڑھ لے آئے اسلام دے دامن چاہ گے آئے. جرم تے بڑا بڑا ہے پر تینوں اللہ نے اسلام دی وجہ تو معاف کر چھڑیا ہے. ماں نال وفا ماں کر دیا نے, بابلے لئی دعا ماں کر دیا نے. حضرات جدو شادی ہو جائے اپنے گھراں اندر چلیاں جاندیاں نے, لیکن اپنے گھراں اندر جا کے رزق خامندہ کھاندیاں نے, مال خامندہ کھاندیاں نے, لیکن جدو مسلے تے صبح فجری ویلے بیٹھ دیاں نے اپنے خامد لئی دعاواں کر دیاں نے, لیکن خامد لئی دعاواں کرن دے نال نال رو کے آندیاں نے وے مولا میرے باپ دی خیر کر دیں, مولا میری ماں دی خیر کر دیں. رزق خامندہ کھاندیاں نے پر اپنے ویراں واسطے دعاواں منگ دیاں نے, اپنی ماں واسطے دعاواں. ماں نال وفا ماں کر دیاں نے,
بابلے لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرونیاں ہندیاں نے میرے نبی پاک نے فرمایا لا تکرہ البنات میرے نبی نے فرمایا لا تکرہ البنات اپنیاں بیٹیاں نال نفرت نہ کرے آجے اپنیاں بیٹیاں نال محبت کرے آجے ہوئے نوجوانوں تے بزرگوں جنہوں اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے میری گل سنو گے تے وجہ دے چا جاؤ گے میرے نبی نے فرمایا لا تکرہ البنات وانا ابو البنات میرے نبی نے فرمایا بیٹیاں نال نفرت نہ کرے آجے بیٹیاں نال محبت کرے آجے وَأَنَا أَبُو الْبَنَاتِ فرمایا میں بیٹیاں دا بابا فرمایا انا ابو البنات میں بیٹیاں دا بابا فرمایا ایک بیٹی ہے تسی دکھی ہو جاندے ہو فرمایا انا ابو البنات میں تے بیٹیاں دا بابا اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں اوے لوگو اے وجہ سے کہ جدوں سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ راکعہ صائمہ حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا جدوں سیدہ پاک نے آنا جدوں سیدہ پاک نے آنا میرے نبی نے اٹھ کے کھلو جانا سرکار نے فرمایا لا تکرہ البنات وانا ابو البنات فرمایا میرے الویکھو سرکار نے فرمایا اے بیٹیاں نال نفرت نہ کرے آجے میں بھی بیٹیاں دا بابا فرمایا لا تکرہ البنات لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات فرمایا بیٹیاں نال پیار کرے آجے فرمایا بیٹیاں نال نفرت نہ کرے آجے بیٹیاں تے دعاواں منگن والیاں ہوندیاں نے بیٹیاں تے پیار کرن والیاں ہوندیاں نے فإنہن المونسات الغالیات فرمایا اے تے پیار کرن والیاں دعاواں دین والیاں ماں نال وفا ماں کرے دیاں نے باپ لے لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرانیاں حضرات میرے نبی پاک دا غلام ہے حضرت ساسا رضی اللہ تعالیٰ عنہ حضرات آپ فرماندے نے میں نبی پاک دی بارگاہ دے اندر گیا سرکار دی بارگاہ دے اندر جا کے میں سلام عرض کیتا تے میں سرکار دی بارگاہ دے اندر جا کے نالے کلمہ پڑھیا نالے نبی پاک دی زیارت کیتے حضرات فرماندے نے جدوں میں کلمہ پڑھیا نبی پاک علیہ السلام منو اسلام دے احکامات دسان لگ پے سرکار منو نماز دے بارے دسان لگ پے سرکار منو روزے دے بارے سبق دین لگ پے میں ساریاں گلاں سنیاں گلاں سن کے میں نبی پاک نو کہنا سونیا میں کلمہ تے پڑھ لے آئے میں کلمہ پڑھ لے آئے میں سنے آئے اسلام پچھلے گناہاں دی معافی دے دیندا
آئے لیکن سونیا میرا سوال ہے زمانہ جاہلیت دے اندر اگر کسی نے کو نیکی کیتے ہوئے اسلام نو قبول کرنے تو بعد وہ نیکی باقی رہے گے یا ختم ہو جائے گے؟ سرکار نے فرمایا ساسا کیڑی نیکی کیتی یا کلمہ پڑھن تو بعد وے تینوں نیکی یاد ہے؟ اوے لوگو ساسا کہندا سونیا او نیکی ایسی ہے صبح شام منو اس نیکی تے فخر ہے۔ میرے نبی نے فرمایا کیسی نیکی ہے؟ کہندا سونیا میں بے اولاد سا منو اللہ نے اولاد نہیں سے دیتے ہر ویلے میں دعاواں منگنیاں لیکن منو اولاد تو رب نے محروم رکھیا۔ کہندا سونیا ایک دن میرے دو اونٹ گواچ گئے جدو دو اونٹ گواچے میں اپنے اونٹاں دی تلاش دے اندر بیابان اندر گیا پورا دن میں اپنے اونٹاں نو تلاش کرتا رہا۔ کہندا سونیا کافی دیر تلاش کرنے تو بعد منو اپنے اونٹ تے نظر آ گئے لیکن میرے اونٹاں دے کول دو کچیاں کلیاں۔ میں اپنے اونٹاں دے قریب گیا میں جا کے اپنے اونٹاں نو جدو لگا پھڑن میرے کناں اندر آواز آئی مبارک ہووے مبارک ہووے مبارک ہووے۔ میں اونا مبارک دین والیاں دے قریب گیا تے میں جا کے پوچھیا قادیاں مبارکہ نے حضرات ایک بی بی بول کے آندی ہے میں تینوں مبارک نہیں دیتے اوہ نوجوانہ مبارک تیرے واسطے نہیں میں تے اس بابے نو مبارک دیتے ہیں انہوں اللہ نے بیٹی عطا کیتے ہیں۔ حضرات جدو بابے نے بیٹی دا لفظ سنیا تے بابے دیاں جناب اکھاں چو خون اتر آیا رنگ لال پیلا ہویا تے بابا کہن لگا اگر بیٹی ہے انہوں دفن کر دو اگر تسی دفن نہیں کر سکتے تے مینوں دے دیو میں اس بیٹی نو اپنے ہتھاں دے نال دفن کرنا میں انہوں آپ مار دینا۔ حضرات کہندے سونیا میں تے بے اولاد سا اولاد دی قدر انہوں پچھو جدے اولاد نہیں۔ حضرات کہندے سونیو میں اس بابے نو کہنا اوے بابا انہوں کیوں مارنا ہی؟ کہندے ساڑے قبیلے اندر رواج ہے اگر بیٹی ہووے تے دفن کر دے دے اگر بیٹا ہووے تے زندہ رکھ لے دے۔ حضرت ساسا کہندے میں اس بابے نو کہنا اوے نو ماری نا مینوں دے دے میں نو آپ پال لینا۔ حضرات تو بابا کہندے تھی میری یہ میں تینوں کیوں دے ماں انہیں کہا میرے دو میں اونٹ لے لے اے بیٹی مینوں دے دے۔ کہندے سونیا بابا غصے اندر آ کے کہندے کدی تیاں نہیں کسے نے بیچیاں نے جا میں تینوں بیٹی نہیں بیچنی۔ کہندے میں انہوں ہاتھ جوڑ کے آکھیا بابا تو تے انجے ہی مار دینی ہے مینوں دے دے میں دی جسم میں دا جسم نہیں خریدنا بلکہ میں دے روح خریدنا جانا۔ انہیں کہا کی مطلب ہے؟ کہندے سونیا میں اس بابے نو آکھیا میں نو لذت دے حصول واسطے نہیں لے کے جانا بلکہ اپنی بیٹی بنا کے پالن واسطے لے کے جانا ہے انہوں میں اپنی تھی بنا کے لے جانا ہے۔ بابا کہندہ میں نہیں بیچنا۔ حضرات کہندہ میں بڑے ترلے لے بابا منیا لیکن بابا کہندہ اوے ساسا میں تو اونٹاں دے بدلے نہیں بیچنا جڑے اونٹ تے آیا ہیں اے بھی اونٹ منوں دے دے تے میں تینوں اپنی بیٹی دے دینا۔ کہندہ سونیا میں اپنا اونٹ انہوں دیتا کہندہ سونیا دو اونٹ پہلے تیجا اونٹ جدے تے بیٹھ کے آیا وہ بھی انہوں دیتا انہیں تینوں اونٹ لے لے میں بیٹی نو چکیا کہندہ تینوں اونٹوں نے لے لے میں تے بیٹی نو چکیا بیٹی نو چکے سینے دے نال لایا۔ حضرات کہندہ میں پیدل ہی ٹر پیا پورا دن اونٹ تے سفر کیتا اوے نوجوانوں ذرا توجہ کرو جاندیا پورا دن اونٹ تے سفر کیتا ہن باپ جی اس چھوٹی جی بچی نو چکیا اپنے سینے دے نال لایا۔ حضرات کہندہ سونے میں اس بیٹی نو چک کے اپنی بستی لے گیا اے آندیاں لے
کہ رحمتاوی بابل تے رزق چے برکتاں وے حضرات جڑے بزرگ چٹیاں داڑیاں والے بیٹھے ہو اوے نوجوانوں ذرا انہاں نو پوچھیا جے بیٹی تے آن تو پہلے دے حالات بھی پوچھیا جے بیٹی تے آن تو بعد دے حالات بھی پوچھیا جے پھر بیٹی دے جان تو بعد دے حالات بھی پوچھیا جے اوے نوجوانوں کوئی چاند نو پوچھیا جے کوئی انہاں دے والد صاحب نو پوچھیا جے بیٹی آئی سی اس تو پہلاں دے حالات کی سن بیٹی تو بعد دے حالات کی سن ہن بیٹی چلی گئی ہے بیٹی تے جان تو بعد حالات کی ہون گے اوے نوجوانوں تائیں تے میں لگا کہن اے آندیاں لے کے رحمتاں وی بابل تے رزق چے برکتاں وے والے تے میرے نال رل کے پڑھو گے اے آندیاں لے کے رحمتاں وی بابل تے رزق چے برکتاں وے بڑیاں خوش قسمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے بڑیاں خوش قسمت ہوندیاں نے تیاں تے پرانیاں کہندا میں اس بچے نو چکیا چک کے میں اپنے گھر لے گیا کہندا سونیا میں اپنے بچیاں وانگو اینو پیار کیتا میرے دل نو بڑا سکون ملیا مینوں بڑی چاس آئی کہندا سونیا میرا معمول بن گیا میں تجارت کر کے مینوں جنہ بھی منافع ملنا میں انہاں پیسیاں نو لے کے پنڈاں اندر پھرنا جنہیں اپنی بیٹی نو دفن کرن لگنا جنہیں اپنی بیٹی نو قتل کرن لگنا میں انہوں کہنا اوے پیسے لے لے بیٹی نو ماری نا بیٹی مینوں دے دے کہندا سونیا میں بیٹیاں لیندا رہیا تے میں لوکاں دیاں بچیاں نو پالدا رہیا میرے نبی مسکرا رہے نے نالے گل سن رہے نے میرے نبی پاک نے فرمایا اوے غلاما کوئی اندازہ ہے کنیاں بچیاں پالیاں نے کنیاں بچیاں پالیاں نے غلام کہندا ساسا کہندا سونیا میں اپنی زندگی اندر زمانہ جاہلیت اندر ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں بلکہ 360 بچیاں پالیاں نے 360 بچیاں جوان کیتیاں نے انہاں 360 بچیاں دے میں شادی کیتی ہے کہندا سونیا میرا سوال ہے وے زمانہ جاہلیت دے اندر جننے بھی گناہ کیتے کلمہ پڑھنے تو بعد اللہ نے گناہ تے معاف کر چھڑے لیکن سونیا میرا سوال ہے اے نیکی میری باقی رہے گی میرے نبی پاک نے محبت نہ لے دے الوے کیا ایدہ ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے بلند کر کے حضرات اجے نے نمازہ نہیں پڑھیاں اجے نے روزے نہیں رکھے کلمہ پڑھے آئے کلمہ پڑھنے تو بعد اپنی گل سنائیے انج بازو پھڑ کے بلند کر کے میرے نبی پاک نے فرمایا اے غلاموں جنہیں جنتی جوان ویکھنا ہے ساسا وال ویکھ لائے حضرات انی شان ایک دن نا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ راویہ نے آپ فرماندیاں نے ایک منگن والے نے نا بوہا کھڑکایا گل مک گئی سبحان اللہ فرما دیو میرے تو بعد خطیب اہل سنت وائز شیری لسان مقرر شعلہ بیان
حضرت علامہ مولانا شیر آل سنت پیر عبد الحمید چشتی صاحب ساڈے بڑے بھائی نے، انہاں دا خطاب ہے، آخری 2 منٹ میرے کول نے، تسی سبحان اللہ فرماؤ کہ امانتاً آئے ہو کہ پرونے آئے ہو؟ سارے سبحان اللہ فرما دے ہو سب، اچھی بولو۔ حضرت عائشہ فرماندیاں منگن والے نے کھڑکایا بوا، فرماندیاں نے گھر اندر نہ ایک کھجور، اوے لوگو غور کرو، ایک کھجور، نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے گھر اندر ایک کھجور، صرف ایک کھجور فرماندیاں نے گھر اندر موجود۔ جدو بوا کھڑکے آنا تے حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے میں کھجور پھڑ کے اس منگن والی نو دے دیتی، منگن والی کھجور لے کے چلی گئی تے ادھروں سرکار ٹرے آندے نے، سرکار مدینہ علیہ السلام نے فرمایا عائشہ تو جاننی ہے اے منگن والی جنتی ہے؟ کہندی ہے حضور او کیویں؟ حضرت عائشہ صدیقہ نو نبی پاک نے فرمایا عائشہ جنوں تو کھجور دتی نا اے دیاں 2 بیٹیاں، ایک ایس انگل نال ایک ایس انگل نال، جدوں تو کھجور دتی نے کھجور دے 2 حصے کر کے ایک بچی نو دتا، ایک حصہ ایک بچی نو دتا، فرمایا جنہ انہیں تیاں نال پیار کیتا ہے نا اللہ انہوں جنت عطا فرمائے گا۔ حضرات بڑی شان بیٹیاں دی، بڑا مقام بیٹیاں دا، دعا کریا کرو اللہ بیٹیاں نو اپنی عزت محفوظ رکھنے دی توفیق عطا فرمائے۔ حضرات دعا کریا کرو اللہ ساڈیاں بیٹیاں دے اتے اپنی رحمت تے کرم فرمائے، اللہ سارے آندیاں بیٹیاں نو صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرمائے۔ اچھی بیڑے وچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوا لنگ دیاں نہیں۔ اے مسلمانہ دیاں بیٹیاں آستے شیر ہے، اونا آستے نہیں جیڑیاں ویلنٹائن ڈے مناندیاں نے، اے ساڑیاں بچیاں آستے ساڑیاں تیاں آستے۔ اچھی بیڑے وچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوا لنگ دیاں نہیں۔ تصویر شرافت ہندیاں نے تیاں تے پرانیاں۔ اللہ تعالیٰ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ جی، حضرت علامہ مولانا محمد اسرار منور سلطانی صاحب خطاب فرما رہے تھے۔ بلا تخیر خطیب پاکستان، سرمایہ اہل سنت، فخر اہل سنت، شہر اہل سنت، للکار اہل سنت، مسلک رضا کے عظیم ترجمان حضرت علامہ مولانا صاحبزادہ محمد عبد الحمید چشتی گولڑوی صاحب